معراج دی رات سرکار گئے تے رات کس نبی نو ویکھیا سی نماز پڑھدے؟ موسیٰ علیہ السلام نو کتھے نماز پڑھدے ویکھیا سی؟ قبر وچ اپنی سرکار فرمانے نے مررت بقبر موسیٰ لیلتن اسری بی معراج دی رات میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں گزریا یا رسول اللہ رولا پہ جانا قبر اے علیین تے زمین تے فرما دو قبر کتھے ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ان دل قصیب الاحمر سرخ رنگ دے ٹبے تے کول سرکار ارشاد فرمانے نے میں ویکھیا فاذا هو قائم یصلی فی قبرہ حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر دے کول جڑی سرخ رنگ دے ٹبے تے کول اوتھے کھلو کے رب دی نماز ادا فرما رہے ہیں۔ ہن بولو قبر کیڑی سی؟ زمین والی۔ موسیٰ علیہ السلام کی کر رہے سن؟ نماز پڑھ رہے۔ کس طرح؟ کھڑے ہو کے۔ کچھ ہی جدوں لوکاں دفن کیتا سی لمے پایا سی تے کھڑے کیتا سی؟ لمیا پایا۔ تو سرکار کی فرمانے نماز کیویں پڑھ رہے ہیں؟ کھڑے ہو کے۔ پتہ لگا نبی قبر تے چاہے کہ کھلو جائے چاہے پھر کوئے دے جائے چاہے یا کریم اللہ جی اپنی وفات سے تقریباً 2500 سال بعد قبر کے اندر نماز پڑھ سکتے